اللہ اکبر کبیرہ۔ میرے سونے محبوب صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو پروانے ہو، اوے اس دا نام زبان تے آوے تے منہ ہو جاندا مٹھا، باغاں والے لوگ جنہاں نے اس دا مکھڑا ڈیٹھا۔ اج افطاری مسجد فیصل دے اندر ہو رہی ہے، تسی اللہ دے ولی مولانا یونس اختر صاحب دی زیارت کرو گے، تسی اس مسجد خوبصورت اذانہ دین والے قاری طیب صاحب دی زیارت کرو گے، تسی اپنے نہ بزرگاں کمیٹی والیاں دی زیارت کرو گے، لیکن میں قربان جاواں 1.25 لاکھ صحابہ دی قسمت تو سیریاں کردے سن تے محمد دا دیدار ہوندا سی، افطاریاں کردے سن تے نبیاں دے سردار دا دیدار ہوندا سی۔ آج تراوی پڑھا رہے بچہ بڑا سونا قرآن ہے پڑھ رہا جے، قربان جاواں صحابہ نے نمازہ میرے مصطفیٰ دے پیچھے پڑھیاں، آج عمرے تے جاؤ گے اپنے پیر صاحب دے نال، صحابہ نے نبیاں دے سردار دے نال عمرے کیتے نے، صحابہ نے نبیاں دے سردار دے نال حج کیتا ہے، صحابہ تبلیغ تے جاندے سن تے نبیاں دے سردار دے نال جاندے سن، صحابہ جہاد تے جاندے سن آمنہ دے نال جاندے سن۔ اس واسطے پیارے نبی تو بعد صحابہ جیسا کوئی نہیں، ہر صحابی نبی جنتی جنتی۔ اس واسطے مسلمانوں ساڈا اجماعی عقیدہ، ساری امت دا عقیدہ، قرآن تے حدیث دا عقیدہ، صحابہ تے اہل بیت دا عقیدہ کہ ہر صحابی جنتی ہے، صحابی تے تنقید نہیں یہ ہو سکتی، کیونکہ وہ دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا، او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا۔ خدا جب حشر میں پوچھے گا بتا دنیا سے کیا لایا، وہاں سچ سچ بتا دینا نام محمد مصطفیٰ لایا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔